السلام علیکم اج دا سارا سفر ہے کوٹ مٹھان شریف دا تے اج جے ویو دا تو پتا ہو سے جو اج خواجہ غلام فرید رحمت اللہ دا جو اور سپا کے تے اج دا سارا سفر تو کو پورا رستہ بھی دیکھے سو تے اوتھے میں تے اس دی تقریبات بھی دیکھے سو تو کو پہنچ دے دے مان دو زہر پیر شہر خواجہ غلام فرید چوک موڑ تے اور اسی چاچڑی شریف تے سفر کر سو جی الحمدللہ اساں کوٹ مٹھان پہنچ گئے اسی کوٹ مٹھان دا بازار دربار فرید دے بس بابو سے حق فرید یا فرید حق فرید یا فرید